حضرات جدو ہد واپس آیا تفسیر دیا کتاباں کے اندر لکھیا ہے ہد دی عاجزی اور انکساری دیکھو، اس نے اپنی دم زمین تے لگا لئی، اپنے پر زمین تے لگا لے اور اپنے آپ نو قسیم زدہ ہویا سونے نبی سلیمان علیہ السلام دی بارگاہ جو پہنچ گیا ہے۔ اس پرندے دی عاجزی ویکھو ہدہد دی، اینی عاجزی دم زمین تے لگائی، پر زمین تے کسیڑدا ہویا اللہ دے نبی دی بارگاہ چ گیا۔ پتہ سی نا جلال دا غصے دا جا کے جدو بارگاہ چادر ہویا اللہ دے نبی سلیمان جلال وچ سن، ایتھوں سر دے والاں تو پھڑ کے نا ہدہد نو تے آپ نے اپنے وال کھچیا تے ہدہد نے پھر ایک جملہ بولیا، اس آکھیا سرکار بے شک اسی تواڈے تابع ہاں، اسی پرندے ہاں، اسی بے زبان ہاں، اج تسی مینوں اپنے نیڑے کیتے وال کھچ کے ایک گل یاد رکھ لو، ایک عدالت تواڈی ہے، دوسری عدالت رب دی لگے گی، دوسری عدالت رب دی بھی لگنی ہے۔ اے ہد پرندے نے آکھیا جدو ہد پرندے نے گل کیتی، روایات میں جانا ہے حضرت سلیمان علیہ السلام دے پورے جسم سے کپکپی تاری ہو گئی، خوف خدا دے نال لرزہ تاری ہو گیا۔ حضرت سلیمان علیہ السلام اس جملے نال کمبن لگ پے اور ہد پرندے نو آکھیا جا میں تینوں معاف کر چھڑیا ہے، جا میں تینوں بولو جا میں تینوں معاف کر چھڑیا۔ ایک وجہ تے دوسری ایک اور وجہ تفسیر دیاں کتاباں دے اندر ہے، ایک اور وجہ کیڑی ہے؟ دوسری وجہ یہ ہے کہ ہد پرندہ اپنے ماں باپ دی خدمت کرنے والا سی۔ ہد ماں بھی وڈیری، ہد باپ بھی وڈیرا، تے اللہ دے نبی سلیمان علیہ السلام نے انہوں معاف کیتا، اس واسطے معاف کیتا کہ او ہد پرندہ اپنے ماں باپ دی عزت کرنے والا سی، اپنے ماں باپ دا احترام کرنے والا سی، اپنے ماں باپ دی خدمت کرنے والا سی۔ حضرت سلیمان علیہ السلام نے فرمایا تیرے تے مینوں غصہ تے بڑا سی، تیرے تے مینوں جلال تے بڑا سی کہ تو بغیر اجازت ٹر گیا، لیکن یہ بھی خیال آندا ہے تو اپنے ماں باپ دی خدمت کرنے والا ہے، اپنے ماں باپ دا خیال کرنے والا ہے، جا تینوں تیرے ماں باپ دی خدمت کرن دی وجہ تو میں تینوں معاف کر چھڑیا ہے، تیرے ماں باپ دی خدمت کرن دی وجہ تو میں تینوں بولو میں تینوں معاف کر چھڑیا ہے۔ ہد پرندہ ماں باپ دی خدمت کرنے دی وجہ تو تفسیر در منصور کا مطالعہ کر کے دیکھو، ماپیاں دی خدمت کرنے دی وجہ تو حضرت سلیمان علیہ السلام دی عذاب تو پرندہ بچ گیا، حضرت سلیمان علیہ السلام دی سزا تو بچ گیا، تے پھر میں کیوں نہ آکھاں او جے ماں باپ دی خدمت کرنے دی وجہ تو ہد پرندہ سلیمان علیہ السلام دی سزا تو بچ گیا ہے، تے اگر انسان اپنے ماں باپ دی خدمت کرے گا کل قیامت والے دن رب دے عذاب تو کیوں نہ بچے گا؟ کل قیامت والے دن رب دے عذاب تو کیوں نہ بچ جائے گا؟ اس واسطے آج موقع ہے اپنی ماں دی بھی عزت کر لے، اپنے باپ